أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا تتلى عليهم آيات الرحمن خروا سجدا وبكيا. قال النبي صلى الله عليه وسلم ورجل ذكر الله خاليا ففاضت عيناه. اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء
جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے سامعین و حضرات، اج دے خطبہ جمعہ دے اندر اس ستویں خوش نصیب دا میں تذکرہ کرانگا کہ قیامت والے دل جس نو رب العالمین نے اپنے عرش دا سایہ نصیب فرمانا، او خوش نصیب انسان ہے جو تنہائی دی اندر اپنے رب نو یاد کر کے، اللہ نو یاد کر کے تنہائی دی اندر رو پیندا ہے، آنسو گرا لیندا ہے۔ اس خوش نصیب نو اللہ رب العالمین قیامت دن اپنے عرش دا سایہ نصیب فرما دے گا۔ تو حضرات، انسان آنسو بہا لیندا ہے، کدی انسان خوشی اندر آ کے اکھاں دے وچوں آنسو گراندا ہے، کدی کوئی پریشانی آ جائے غم وچ مبتلا ہے تو غم دے اندر انسان اپنی اکھاں وچوں آنسو گرا لیندے۔ کدی آدمی اپنے کسے پیارے دی جدائی اندر آنسو گرا لیندے، کدی کوئی جدا ہو گیا ہے اس دی یاد آ جائے، باپ فوت ہوئے تو یاد آئے تے آنسو گرا لے، والدہ دا جنازہ اٹھ گیا ہے، سال ہا سال بیتے اور یاد آئی ہے تو انسان اکھاں دے وچوں آنسو گرا لیندے۔ کوئی بھائی، کوئی دوست، استاد، کوئی مہربان اس دی یاد آ جائے تو انسان اکھاں پارے آندے۔ کدی کوئی ملاقات واسطے محبت والا، پیار والا آ جائے اور ملاقات تو بعد واپس جان لگ دے تو اس وقت بھی انسان اکھاں وچوں آنسو گرا لیندے۔ بیٹی گھر دے اندر پلنے والی شادی کر دیتی ہے اور بیٹی اپنے ماں باپ تے کولوں سسرال دے گھر جان لگے تو ماں باپ بیٹی نو ودیا کر دے، کدی ماں باپ روندے، کدی بیٹی بھی رو لیا کر دی ہے۔ تو حضرات، اکھاں دا رونا مختلف مقامات دے، مختلف حالات دے اندر، اور ایک اکھ دا آنسو ایسا ہے جیڑا اللہ دے خوف نال، مالک دے ڈر نال، ان دے دل وچ اللہ دا خوف آ گیا ہے، دل اندر اللہ دا ڈر پیدا ہو گیا ہے، مالک دی ملاقات دا وقت ذہن وچ آیا ہے، ان دی اکھ وچوں آنسو دا قطرہ نکل گیا ہے۔ حضرات، رب دے خوف نال آنسو دا قطرہ نکل جانا، رو جانا میرے اللہ نو اتنا پسند ہے، خالق نو اتنا پیارا لگ دے،
مت تو سمجھے کہ تیرا رات دی تنہائی اندر رونا بیکار جائے گا، رات دی خلوت دی اندر تیری آنکھاں دے نکلے ہوئے آنسو اے ضائع چلے جان گے۔ نہیں، تو رب کو لو ڈر کے تنہائی دی اندر روئے گا، رات دی خلوت دی اندر آنسو گرائے گا، تیرا رونا رب بیکار نہیں کرے گا۔ میرا رب اتنا مول پا دے گا، کدی رب واسطے رو کے ویکھتے صحیح، اللہ دا ڈر دل اندر بسا کے کدی آنسو گراتے دیکھ، اللہ تیرے آنسو دی اتنی قدر، تیرے آنکھاں دا پانی دا اتنا مول پائے گا کہ قیامت والے دن جدوں اللہ دے عرش دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا، رب العالمین اس دن اپنے بندے نو کہے گا او میری وجہ تو رونے والے، تنہائی اندر آنسو گرا دینے والے، میری یاد کر، میرا رام لے کے مینو یاد کر کے آنسو بہا دینے والے۔ آج لوگ تے گرمی دی شدت وچ کھلوتے نے، تو آ میرے عرش دے سائے تھلے آ کے کھڑا ہو جا۔ حضرات میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ ذوالجلال اس اکھ نو کدے جہنم وچ داخل نہیں کرے گی، وہ بندہ جہنم وچ نہیں جا سکدا جیڑا اللہ کو لو ڈر کے روندہ ہے۔ اللہ کنی دیر جہنم وچ نہیں جائے گا؟ میرے محبوب پیغمبر نے فرمایا اتنی دیر رب کو لو ڈر کے رون والا بندہ جہنم دی اگ وچ نہیں جا سکدا جنی دیر تھنا وچوں دودھ نکلیا تھنا وچ واپس نہ چلا جائے۔ حضرات مجھ ہے گاہ ہے تھن وچوں دودھ نکل آئے، دنیا دی کوئی طاقت ایسی نہیں اونا تھنا دی اندر پھر دودھ واپس بھیج دے۔ جس طرح تھنا دی وچوں نکلیا دودھ واپس تھنا وچ نہیں جا سکتا، ایویں رب کو لو ڈر کے رون والا بندہ بھی جہنم دی اگ وچ داخل ہو سکتا نہیں ہو سکتا۔ اللہ ذوالجلال والے کرام نے اپنے قرآن اندر اعلان فرما دیتا اونا لوگاں دے تذکرے اللہ اپنے قرآن اندر فرما رہے ہیں، فرمایا اذا تتلا علیہم آیات الرحمن خروا سجدا وابکیا۔ اذا تتلا علیہم آیات الرحمن خروا سجدا وابکیا۔ اونا لوگاں دا رب ذکر فرما رہا ہے جنہ دے سامنے رحمان دے قرآن دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے، اللہ دا قرآن پڑھیا جاندہ ہے، اللہ دا قرآن سن دینے، رحمان دے قرآن دیاں آیات سن دینے تے انج رب کے ڈگ پیندے، رب کے ڈگتے تے رونا شروع کر دینے۔ او مومن دیاں صفتیے رب دا قرآن سنے۔ حضرات میں دس رہا ہاں بندہ کدی خوشی وچ بھی رو پیندا ہے، کدی بندہ غمی اندر رو پیندا ہے، کدی خوشیاں آون بندے نو خوشیاں مل جان بندہ مسکراندا ہے رو پیندا ہے، کدی غمیاں آن تے آنسو بہا لیندا ہے۔ حضرات میرے
میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہم میرے نبی دا بڑا ہی پیارا صحابی ہے. ایک دن اپنے دروازے تے گیا ہے تے ماں اج تک مسلمان نہیں ہوئی. حضرت ابو ہریرہ دی اما جان نے اج تک کلمہ نہیں پڑھیا. بیٹا بڑیاں کوششاں کر رہا ہے میری ماں مسلمان ہو جائے, میری ماں کلمہ پڑھ لوے. ایک دن اپنے دروازے تے گیا ہے اپنی اما جانو حضرت ابو ہریرہ اسلام دی دعوت دینے تے ماں نے بڑے ہی سخت جملے میرے نبی دی ذات دے بارے اپنی زبان وچوں کڈ دیتے. بیٹا ایک پاسے ماں ہے ایک پاسے آمینہ دے لال دی محبت ہے. جدو بیٹے ابو ہریرہ نے ماں دی زبان وچوں نبی پاک دے بارے سخت جملے سنے نا بڑا ہی دکھ لگیا. حضرت ابو ہریرہ ماں دے دروازے تو واپس آئے, اللہ دے پاک نبی دے کول آئے نے تے جناب ابو ہریرہ دکھ نال کہ میری ماں نے میرے نبی بارے کیسے بولے نے. ابو ہریرہ پیارے رون لگ پہنے. ابو ہریرہ دیاں اکھاں وچوں آنسو نکلن لگ پہنے. میرے آقا نے ویکھیا, آقا فرماندے نے ابو ہریرہ پیارے کیوں پہ رونا ہے, ابو ہریرہ آنسو کیوں بہائی جا رہے ہیں. حضرت ابو ہریرہ گواندے نے محبوب جی میری والدہ کلمہ نہیں پڑھ دی, میری والدہ نے آج تہاڈی ذات دے بارے ایسا بولے ایسا کل جملے اپنی زبان تو کڈے نے. اللہ دے نبی سن کے میرے کولو برداشت نہیں ہو سکتے. میرے محبوبہ میری ماں واسطے ہدایت دی دعائی فرما دیو. تے میرے آقا فرماندے نے ابو ہریرہ نہ رو, ابو ہریرہ پیارے آنسو نہ بہا, میں صدقے جاواں. میرے آقا نے نبوت والے ہاتھ چک لین آمدے نے اللہم اہد ام ابی ہریرہ, اللہم اہد ام ابی ہریرہ. میرے اللہ ابو ہریرہ دی ماں نو ہدایت دے دے, ابو ہریرہ دی امی نو اللہ ہدایت دے دے. حضرت ابو ہریرہ فرماندے نے جدو میرے آقا نے دعا فرما دیتی تے میں دوڑ لا دینا, میں دوڑ دا اپنی امی دے دروازے تے پہنچے ہم. میں سوچیا میں ویکھا میں پہلے پہنچنا ماں دے دروازے تے یا میرے محمد مصطفیٰ دی دوار شاد پہنچ دیئے. حضرت ابو ہریرہ فرماندے نے جدوں میں دوڑ دا اپنی امی دے دروازے تے پہنچے دروازہ بند, میں دروازہ کھٹکایا, اندروں پانی دی آواز آ رہی ہے. میں سمجھیا میرے محبوب دی دعا پہلے پہنچ گئی ہے. ماں نے غسل کر لیا ہے, غسل کرن تو بعد نا میری امی نالے دروازہ کھول دیئے تے نالے پڑھ دیئے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. ماں نے کلمہ پڑھ لیا تے جناب ابو ہریرہ پہلے روئے ماں دی بول دی وجہ تو کہ
میری ماں دی زبانوں میرے نبی دے حق وچ بول اچھا نہیں نکلیا، اس فکر نال، اس غم نال، اس دکھ نال ابو ہریرہ روئے نے۔ ان جدو ماں دی دروازے تے بیٹا ابو ہریرہ آئے تے ماں دی زبانوں کلمہ سن لے آئے، ان دوڑ لا دیتی ہے۔ ابو ہریرہ واپس گئے تے میرے آقا دے کول جا کے حضرت ابو ہریرہ دیاں ان خوشی نال اکھاں وچوں آنسو نکل گئے نے۔ آقا فرماتے نے ابو ہریرہ ان کے آنسو بارے خیر ہے محبوبہ، پہلے رویا سا اس فکر نال کہ ماں نو کلمہ نصیب نہیں ہو رہا، ماں تو آدھے بارے برے الفاظ کہہ رہی ہے، سونیا ہون آنسو نکل رہے نے اس خوشی نال کہ میری ماں نے کلمہ پڑھے تے رب نے ہدایت عطا کر دیتی ہے۔ حضرات رونا رونا کدے خوشی اندر انسان آنسو بہاندا ہے، کدی غم وچ آنسو بہا دیندا ہے، اور کدے جدائی اندر اپنے پیاریاں نو یاد کر کے آنسو بہا لیا کردا ہے۔ اما جی ام ایمن رضی اللہ تعالی عنہا، پتہ ہی کون ماں جی ام ایمن، جدو میرے آقا دی والدہ آمینہ دنیا تو رحلت فرما گئیا تے اما جی ام ایمن نالن ہے، ماں کہہ لگی ہے ام ایمن میرے اس لال محمد دا خیال رکھنا۔ پھر ماں جی ام ایمن ساری زندگی میرے آقا نال محبت شفقت فرمائیا، آقا بھی محبت فرماندے، آقا فرماندے سن ام ایمن میری امی ہے، ام ایمن میری امی ہے۔ ایک وقت آئے میرے آقا دنیا تو رحلت فرما گئے، حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ، حضرت عمر رضی اللہ تعالی عنہ نو کہہ لگے اوے عمر یار انج کر چلنا امی ام ایمن دے کول، اللہ دے نبی ام ایمن نال محبت پیار فرماندے، آپ انہاں دی ملاقات واسطے جایا کر دے جس ماں دی ملاقات نبی فرماندے۔ آج اسی بھی اس ماں ام ایمن نو مل کے آئیے، حضرت ابو بکر عمر فاروق رضی اللہ تعالی عنہ دو میں ماں جی ام ایمن دے کول آئے تے جدو ماں جی دے کول میرے ابو بکر میرے عمر آئے نام، اما جی ام ایمن ان دو ساتھیاں نو ویکھے آئے تے ماں جی رون لگ پیا نے، ماں جی دی اکھاں وچوں آنسو نکلن لگ پیا۔ حضرت ابو بکر عمر آندے نے اے ساڈی اما جال کیوں رو رہی آندے، کیوں آنسو بہا رہی آندے؟ اللہ دے نبی تے اس دنیا تو چلے گئے، اللہ دے اپنے نبی نو رب کو نبی نو بڑا مقام ملے ہے، بڑا مرتبہ ملے آئے۔ ماں جی ام ایمن نالے روندیاں جاندیاں نے، نالے آنسو گرا رہیاں نے تے نال فرماندیاں نے ابو بکر عمر اے تے مینوں بھی پتہ ہے میں جاننیاں اللہ دے کول نبی پاک نو بڑا مرتبہ رب کول بڑا مقام ملے ہے۔ ماں جی پھر رویاں کیوں جے، آنسو کیوں بہا رہیاں جے؟ تے ماں جی ام ایمن فرماندیاں نے بیٹا میں روئے اس واسطے رہیاں اے تے مینوں پتہ ہے رب کول مرتبہ بڑا ملے ہے، رب کول مقام بڑا ملے ہے، پر بیٹا میں روئے اس واسطے رہیاں نبی چلے گئے تے نبی تے جال تو بعد وحی دا سلسلہ بھی ختم ہو گیا ہے، ان وحی لے کے آڑ والا فرشتہ نہیں آئے
گا وہی دا سلسلہ ختم ہو گیا ہے جدو اما جی ام ایمن نے آ گل کہی نا تے ابو بکر بھی رون لگ پہ حضرت عمر بھی آنسو بہا لگ پہ اللہ رب صدقے جاواں پتہ لگیا جدائیاں تے بندہ آنسو بہا لیندے کدی پیاریاں دی یاد آ جائے اکھاں وچوں آنسو بہ جایا کر دے میں حضرات میں دس رہا اللہ دا ڈر دل وچ رکھ گئے اللہ دا خوف دل وچ لے آگے کدے رو کے ویکا صبح آگے وے اللہ فرماندے نے اذا تتلا علیہم آیاتنا اذا تتلا علیہم آیاتنا اذا تتلا علیہم آیات الرحمن خروا سجدا وابکیا کدے رحمان دے قرآن دیاں آیتاں پڑھ کے سن کے بھی کدے رو کے نظارت ویکھنا میرے تیرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہم میرے پاک پیغمبر دے صحابی نے حضرت عبداللہ نو میرے آقا فرمان لگے اے میرے عبداللہ جی اللہ دے نبی جی فرمایا عبداللہ میرے سامنے بہ جا مینو اللہ دا قرآن پڑھ کے سنا دے حضرت عبداللہ عرضہ کر دینے محبوبہ اے رحمان دا قرآن توڑے تے نازل ہوئے ہے سنیا تسی پڑھو تے میں قرآن سننا آقا فرما دینے عبداللہ آج میرا دل کر دے میں تیری زبانوں اللہ دا قرآن سنا اور قرآن شوق نر سنیا گر بیٹا حافظ قرآن ہے تے میرے بھائی اپنے بیٹے دی زبانوں رب دا قرآن سنیا گر بیٹی حافظ قرآن ہے میری ماں بیٹی نو کول بٹھا کے رحمان دے قرآن دیاں تلاوت سنیا گر میرے آقا علیہ السلام نا حضرت عبداللہ نو فرمان دینے عبداللہ قرآن پڑھ میں قرآن سننا حضرت عبداللہ قرآن پڑھ لگ پہ آقا دے سامنے بیٹھے نے ادب نال نظر نیوی کی دیئے سورہ نساء پڑھ لگ پہ سورہ نساء رب دے قرآن دی پڑھ لگ پہ تے پڑھ دیاں جدو اس ایت پہنچے نا وَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا جدو نبی دے صحابی حضرت عبداللہ پہنچے نا میں صدقے جاواں حضرت عبداللہ فرماتے نے میں تے نظر نیوی کی تھی ہے قرآن پڑھتا جانا تے محبوب سن دے جا رہے نے جدو ایسا تے میں پہنچے ہاں تے میرے نبی ڈل گئے اکھاں دے آنسو برس گئے تے آقا فرماتے نے اے عبداللہ بس کر عبداللہ تلاوت بند کر دے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِنْ كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا تے پہنچے نے قیامت دا دن ہوئے گا تے ہر امت دے وچوں گواہ لے آمدا جائے گا اور اینا ساریاں تے میرے محبوبہ تیریاں گواہیاں ہون گیا قیامت دا منظر میرے محبوب دیاں
آنکھوں دے سامنے آیا اور اللہ دے نبی رو لگ پے۔ حضرت عبداللہ فرماندے نے میں اپنی نظر نو چکیا، محبوب دے چہرہ پاک تے نظر نو جمایا، اللہ دے نبی دے چہرے نو میں تکیا، میں قرآن پڑھدا پیا سا تے قرآن سن کے نبی روئی جا رہا سا۔ اوے قرآن رحمان دا پڑھ کے کدی سنیا تے کر غور نال، رب ایویں تے نہیں فرما رہا اذا تتلی علیہم آیات الرحمن خروا سجدا وابکیا۔ میرے محبوب نبی نا قرآن سن دے تے قرآن سن کے رو پیندے، اکھاں وچوں آنسو گرا لیندے۔ اللہ کرے اسی بھی قرآن پڑھیے تے ساڈے دل نرم ہو جائے۔ قرآن کدے غور نال پڑھے، قرآن دیا تلاوت کدے غور نال کرے، اج بھی دل نرم ہو سکدا ہے، اکھاں وچوں آنسو نکل سکدے نے۔ اوے میرے بھائی، اللہ دے ڈر تو رونا تیرا بیکار نہیں جائے گا۔ قرآن پڑھ کے قرآن سن کے رونا تیرا کدے بھی بیکار نہیں جائے گا۔ اللہ اتنا مول پائے گا اور تیرے آنکھ دے آنسو دے قطرے دا رب اتنا مول پا دے گا۔ اللہ قیامت والے دل تینوں اپنے عرش دا سایہ نصیب کر دے گا۔ اللہ فرماتے ہیں انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیات زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون۔ اے مومنہ دیا صفتہ میں اللہ بیان کر رہے ہیں، مومن بن جا، مومن بن جا۔ آئے اللہ میں تیرے قرآن تو صدقے جاوا۔ اللہ فرماندے نے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم، فرمایا ایمان والے تے اونے اذا ذکر اللہ وجلت قلوبهم، جدو انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جاندے وجلت قلوبهم، تے انہاں دے دل کمب جاندے نے وجلت قلوبهم۔ اللہ دا ذکر سنے دل ڈر گئے، اللہ دا ذکر سنے دل کمب گیا ہے، اللہ دا ذکر سنے جسم تے کب کبھی داری ہو گئی ہے۔ اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیات زادتهم ایمانا۔ فرمایا ایمان والے تیوں نے جدو انہاں دے سامنے اللہ دے قرآن دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے تے انہاں دے قرآن سن کے اللہ دے قرآن دیاں آیتاں سن کے تے ایمان ود جاندا ہے۔ کیسے ایمان والے اللہ اللہ، اور مومن کیسا پیار ہے، اور بد نصیب کوئی ہم دے شاید دل نو سکون مل دے دنیا دے کسے گانے دے اندر۔ رب ذوالجلال دی قسم ہے، رب کائنات نے جتنا سکون اپنے اور ذکر وچ رکھے اپنی یاد اندر رکھے، کدی ازما کے دیکھتے صحیح، اور بے سکونہ طرف جانے والے بے سکونی دے اندر اپنی زندگی تڑپ کے گزارنے والے، راتہ بے سکونی دے اندر تڑپ تڑپ کے گزارنے والے، کدی رات دی تنہائی اندر جدو تو تڑپ رہا ہوئے، جدو تو خوف زد ہوئے، جدو تو بے چین ہوئے، رات دی تنہائی
اندر کدے وضو کر کے اور مسلے تے رب کے ہاتھ بن کے کھلو کے دے میرا رب، اور جتنا سکون رب کے قیام دی حالت اندر تینوں رب دے گا، جتنا سکون سجدے ٹہ کے رب دا دل وچ خوف لیا کے کدی نظارہ دے وے سجدے پہ کے رب دا ڈر دل وچ پیدا کر کے آنسو گرا کے دیکھ دے سی، آنسو گرانا سجدے پہ کے تیرا کم ہے، اور عرش والا رب ویکھ تینوں سکون تے چین کیویں عطا فرما دے گا۔ کدی نظارہ تے دیکھ اللہ دا خوف تے ڈر اپنے دل اندر پیدا دے کرا، اپنا دل کدی رب نہ لاگے اور دل رب نو دیکھتے سہی، اور تو تے دل کملیا دی تھا اپنے یاروں تے سجنہ نو تو دل دے بیٹھا، عیاش بجمان عیاش عورتاں تے کواریاں اینا تماش بیر گلوکاراں نو دل دے بیٹھا، کدی تو دل دیمدہ دل والے خدا نو پھر نظارہ دیکھ، اویک میرے محمد اپنا دل اپنے رب نو دے بیٹھے۔ اللہ دے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک علیہ السلام نا ایک دن قرآن جناب ابراہیم علیہ السلام دی دعا میرے آقا پڑھ رہنے کی، رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی ومن عصانی فانک غفور رحیم۔ نال جناب عیسیٰ علیہ السلام والی دعا، ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم۔ ان تعذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم۔ تے نال میرے محبوب انج اپنے ہاتھ چک لینے، اے دو دعاواں پڑھ کے نا قرآن دیاں دو آیتاں پڑھ کے تے میرے آقا نے ہاتھ چک لینے، کندے اگے اپنے رب اگے ہاتھ چکے میرے محبوب نے رب اگے تے آندے کی نے، اللہم امتی اللہم امتی امتی، ہاتھ چکے نے میرے آقا نے تے اللہم امتی وبقا، اے اللہ میری امت تے نال میرے آقا رون لگ پینے، اللہ تے نبی دیاں اکھاں وچوں آنسو نکل لگ پینے، آقا رون دے پینے تے رب العالمین دا رون ویکھ کے میرے نبی دیاں پیاریاں اکھاں وچوں آنسو نکلے ویکھ کے عرش والا رحمان اپنے فرشتے جبریل نو فرما لگے، اے میرے جبریل جی رب جی، فرمایا جاؤ میرے محمد نو پوچھو کیوں روندا پیا ہے، اللہ رب جان دے نے میرا سونا کیوں رو رہے ہے، رب دے علم اندر میرا محبوب کیوں رو رہے ہے۔ اللہ فرشتیاں دے سردار جناب جبریل علیہ السلام نو فرمایا جبریل جا میرے محبوب نو پوچھ گیا کیوں
रो रहा है। जबरील आसमाना तो मेरे पाक नबी दे कोल आए ते आके कहते ने महबूबा रब ने कलिया। रब पूछते ने क्यों रो रहे हो? ते आका फरमाते ने जबरील अज मैं अपनी उम्मत नू याद करके रो पिया। उम्मत दा ख्याल आया मैं रो रहा। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया मेरे महबूब नो ए जबरील जाओ मेरे नबी नु कह दे अपनी उम्मत वास्ते रो रहा है, अपनी उम्मत दे फिक्र ना रो रहा है। मेरे नबी नु जाके कह दे सोनिया चुप कर, मैं क़यामत दे दिन तेरा रब तेरी उम्मत दे बारे तेनू राजी कर देवांगा। और पता लगे और नबी रोए ते अरशा तो रब फरिश्ते नु गल देंदा है। मेरे नबी नु कह चुप कर जा, तू रो रहा है मैं तेनू राजी कर देवांगा। और रब राजी हुंदा है रोन नाल, रब मनदा है रोन नाल। सुभान नाल ओ गुजरावालिया रोया कर रब अगे बह के अपने आंसू गिराया कर। रब रोंदिया रब बंदे नु रोंदिया वेख के अर्श ते राजी हो जाता है। मैं सदके जावा मेरे नबी दे आंसू। अल्लाह दे नबी रब कोलो डर के रो रहे आंसू बाहर आने। हजरत बरा बिन आज़िब रज़ी अल्लाह तआला अनु फरमाते ने आका एक दिन एक जनाजे न लाए। जनाजे तो बाद आका कब्रस्तान अंदर आए। आप कब्र दे किनारे बैठ गए ने। ओ वीरा मैं भी कब्रस्तान ते जाना, तू भी कब्रस्तान जाना। जिंदगी अंदर बेशुमार मरतबा कब्रस्तान चला भी गया है, जा भी रहा है। उन्नी देर जांदा ही रवेगा जिन्नी देर तेनू चुक के ले जान वाले कब्री ना पा दे। कब्रस्तान ते जाना है पर कदी कब्रस्तान जाके फिक्र भी पैदा कर, कदी कब्रस्तान जान दा मकसद भी समझ ले। क्यों कब्रस्तान जाना है? अज मैं किंदी कबर ते खड़ा, अज कोई बाप दी कबर ते खलोता है। ओ कमलिया जदों अब्बू दी कबर ते खलोना है उदों अपनी कबर दा ख्याल क्यों नहीं करदा? जदों मां दी कबर ते खलो के दुआवा करना है उदों अपनी कबर दा फिक्र क्यों नहीं करदा? जदों यारा सजना दिया कबरां ते खलो के मिट्टी पाना टैया डिगिया कबरां नो अपने हत्थां नाल दुरुस्त करना है। आए ओ पापिया मेरे वीरा भुलिया फिरना उदों कदी अपनी भी कबर दा ख्याल करया कर। अज मिट्टी मैं पा रहा, कल कोई मेरी कबर ते भी मिट्टी पा जाएगा। अज मैं कबर ते दुआवा कर रहा, कल कोई मेरी कबर ते भी खलोएगा। मेरे आका इंज कबर दे किनारे महबूब बैठे ने। अल्लाह दे नबी कबर तैयार हुंदी देख रहे ने। असहाबी फरमाते ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दियां अखां विचों आंसू निकल लग पे। आका कबर दी लाहद वल वेख के इन्ना रोए मेरे आका दी दाढ़ी आंसुआं नाल तर हो गई। ओ लोगो नबी पाक दियां प्यारियां ओ नबूवत वालियां अखां विचों आंसू निकले ने। ओ नबी रो रहा जिंदी गलती कोई नहीं, ओ नबी रो रहे ने जिन्ना दा गुनाह कोई नहीं। ओ नबी रो रहा उस कबर नूं वेख के जिस कबर ने मेरे मुहम्मद नूं सलामियां देनियां ने। ओ नबी रो रहा है उस कबर नूं वेख के जिस कबर ने मेरे मुहम्मद नूं दुख नहीं देना। ओ नबी रो रहा है उस तन्हाई कबर नूं वेख के जिस कबर ने मेरे पैगंबर नूं मां दी गोदी नालों ज्यादा प्यार देना है। ओ नबी रो रहा है उस कबर दी तारीखी तन्हाई नूं देख के। लोगों उम्मत नूं नबी सबक दे रहे हैं। ओ मेरी उम्मत वालों एक वक्त आना है इस कबर अंदर पहुंचना। मेरे आका दी आंसुआं नाल दाढ़ी तर हो गई। सहाबी फरमाते ने ना रोए
आंसू इतने निकले और सामने कैंकरियां मेरे मुहम्मद दे आंसुआं नाल तर हो जांदियां ने। फिर मेरे आका उत्थे ही कबर ते बैठिया नबी अपने सहाबा नू मुखातब फरमाया, फरमाया मेरे सहाबा इस कबर दी तैयारी कर लो, मेरे सहाबा इस कबर दा फिक्र कर लो। हाय हाय नबी कबर दे कोल बैठे कबर नू याद करे, कबर नू देख के नबी रोवे। नबी दे उम्मतिया क्यों बेडर हो गया है, क्यों बेखौफ फिक्र हो गया है। हाँ मैं सदके जावा मेरे पाक पैगंबर अल्लाह को इतने डरन वाले, अल्लाह को इतने डरन वाले, रब को डर गए। मेरे नबी इतने सुभान वाले। नबी दसे आबी फरमांदे मैं नबी पाक नू एक दिन देखया आप नमाज पढ़ रहे ते नमाज दी हालत अंदर अल्लाह दे नबी दे सीना पाक विचों इस तरह सिसकियां दी आवाज आ रही है जिस तरह चूल्हे ते अग बाल ते हांडी रखी जाए, चूल्हे विच अग बाल के हांडी रखी जाए, हांडी उबले ते उबाले खांदी है। ओ बीबियो मेरियो भैनो माओ तुसी ते अग बालो रोल ओ तुहाडे करम दे चूल्हे बलन हांडी उबलदी आवाज़ां दे के कदे मेरे मुहम्मद दी सीने दे गम नू याद कर लिया कर, मेरे आका दे फिक्र नू कदी हांडी उबलदी याद कर लिया कर। सहाबी फरमांदे ने अल्लाह दे नबी दे सीने विचों इंदे आवाज रोड़ दी आ रही है, इंदे सिसकियां दी आवाज आ रही है जिस तरह हांडी उबाले खाए ते हांडी दी आवाज आंदी है। मेरे बरादर नबी इतना रब को डरन वाले, इतना खौफ अपने रब दा दिल विच पैदा कीता मेरे पैगंबर मुहम्मद मुस्तफा ने। एते आका ने सहाबा नू भी दरस दे देता है। हजरत अनस कहो रजी अल्लाह तआला आनो फरमाते ने एक दिन नबी पाक अलैहिस्सलाम तशरीफ ले आए ते आके अल्लाह दे नबी फरमान लगे। हजरत अनस फरमाते ने अल्लाह दे नबी ने अज ऐसा खुतबा दिता है इंज दा खुतबा पहले कदे नहीं दिता। नबी पाक ने ऐसा सहाबा नू खुतबा दिता। दुआ करो अल्लाह मौलविया नू हिदायत नसीब फरमा दे, आमीन कह दियो। और मेरे नबी दे खुतबे, मेरे नबी दिया तकरीरा, मेरे पैगंबर दे वाज, ऐसे वाज अगर पैगंबर दे खुतबात नू देखा जाए, पैगंबर दिया तकरीरा और नबी दे वाज नू देखा जाए, खुदा दी कसमे मिंबरे रसूल ते नबी दा कोई वाज ऐसा नहीं होएगा कि आप वाज फरमा रहे हो, आप तकरीर कर रहे हो और सहाबा सामने खिल खिला के हसदे हो, सहाबा मुस्कुराते हो। अज ते बड़ा उस दुख पहुंचता है उन्हां मौलवियां ते जेड़े मिंबर रसूल ते बैठ के वाज करन मस्जिद दे अंदर और मस्जिद दा तकद्दस भी बिल्कुल पैमाल कर दे। नबी ते मिंबर दी भी मौलवी नू हया ना है जिस मिंबर दी वजह तो रब ने इज्जत दी है, जिस मिंबर दी वजह तो रब ने वकार दिता है, जिस मिंबर दी वजह तो रब ने मर्तबा दिता है। मौलवी नू उस मिंबर दी हया ना है कि उस मिंबर ते बैठ के ऐसी गुफ्तगू करे कि लोग मस्जिद के अंदर हंसते नजर आन। खुतबा जुमा होए या तकरीर होए तू फेसबुक ते देखना है, सामने बैठ के जलसे सुनना है, उन्हां मौलवियां दिया तकरीर सुन के तेरे चेहरे ते मुस्कुराहट आए। ओ तकरीर का दी और मजा आते है। ओ मेरे नबी दा दरस होए,
فرماتے نے واز ایسا کہ اس جیسا نبی تو پہلے واز نہیں سنیا. ہاں کیسا واز ہے. میرے آقا حضرت انس فرماتے نے انجا کا واز فرما لگے تے فرماتے نے میرے صحابہ جو میں دیکھنا جے تسی دیکھ لو میرے صحابہ جو میں سننا تسی سن لو تے تسی ہسو کٹ تے روو زیادہ. نبی پاک نے فرمایا میرے صحابہ جو میں دیکھنا اگر تسی دیکھ لو ہسو کٹ تے روو زیادہ. اج نہ منڈے نوجوان بڑے شوق دے نال ایس فون تے جناب اوے بڑی فیس بک تے دیکھ دے نے اونا ملوانیاں ملا نو او جنہ دی شکل دیکھتے بھی نہیں پتا چلتا اے مولوی ہے یا کوئی دنیا دا ناچا ہے جنہ دیاں شکلہ دیکھ کے پہچان نہیں ہوندی. بڑی توجہ نال 4 گھنٹے بیٹھ کے وعظ سننے والے اپنا وقت برباد کرنے والے بیویوں بہنوں گھرام در بیٹھ کے بھی خدا دا واسطہ دے کے کہاں گا اونا خطیبہ دی بات سنو جو اللہ دے رب دے رسول دی بات کرن جنہ دی تقریر سن کے دل وچ خدا دا خوف آ جائے او بات سنیا گر جنہ دی تقریر سن کے دل وچ رب دا ڈر پیدا ہوئے او تقریر سنیا گر جنہ دا بات سن کے قبر دا نقشہ تیری اکھاں دے سامنے آئے او بات سنیا گر اگر آخرت دی بہتر چاندے ہو. صحابی آمدے نے محبوب دا واز ایسا آپ فرماندے نے میرے صحابہ جو میں دیکھنا اگر تسی دیکھ لو جو میں سننا میرے صحابہ اگر تسی سن لو اسو کٹ تے روو اسو کٹ تے روو. ہائے او مجلس میرے محمد دے یارا دی او مجلس میرے نبی دے پیاریاں دی مجلس نبی دے وفادارا دی. جناب انس فرماندے نے نبی پاک دا بول بولنے اوتھے ہی صحابہ نے انج اپنے چہریاں تے کپڑے پا کے رو لگ پیندے نے چہریاں تے کپڑے پا کے صحابہ رو لگ پے سسکیاں بلند ہو گئیاں نے صحابہ دے رون دی وجہ نال سسکیاں بلند ہو گئیاں نے صحابہ دیاں سسکیاں سن کے میرے محمد بھی رون لگ پے. حضرات اپنے دل اندر اللہ دا خوف لیا دل اندر ڈر لیا. اللہ فرماتے نے اذا تتلا علیہم آیات الرحمن خروا سجدا وابکیا. رحمان دے آیات سن کے رحمان دے قرآن دیا آیات سن کے رب والے ڈگ پیندے نے سجدے ڈگ دے نے رون دے نے رب کے ڈگ کے آنسو بہان دے نے. حضرات رویا گر رب کو لو ڈر گئے رون والا بندہ اللہ دے ہاں بڑا مقام پائے گا بڑا اجر پا جائے گا. میرے نبی دے صحابہ روئے کدے قرآن پڑھ کے سن کے روئے اللہ دا خوف دل وچ لے آندا تے رو پے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے متعلق آندے اب جدو نماز پڑھاندے فجر دی اللہ دے نبی دے صحابی عمر پیارے اکثر نہ فجر دی نماز دے اندر سورہ یوسف دی تلاوت فرماندے. اللہ دے نبی دا صحابی عمر رضی اللہ تعالی عنہ جدو قرآن پڑھ دے سورہ یوسف دی تلاوت کر دے تے پڑھ دے اس ایت پہنچ دے انما عاشقو بسی انما عاشقو بسی وحزنی الا اللہ. حضرت عمر جدو یہ آیت پڑھ دینا تے آپ اینا رون دے او ساتھی کہندے میں مسجد نبوی دی بچ
پچھلی صف وچ ہوندا تے آپ دے سسکیاں دیاں آوازاں میں کنا نال سن لیندا حضرت عمر ایت پڑھ دے تے رو پیندے آپ دیاں سسکیاں بلند ہو جاندیاں تمہیں اب دا خوف دل وچ لیا اللہ اللہ میرے نبی دے پیارے داماد حضرت عثمان کو رضی اللہ تعالیٰ عنہ آپ بھی رون دے حضرت عثمان دے باری آمدے جناب عثمان جدو اینا دے سامنے قبر دا ذکر ہو جاندہ قبر دا بیان آقا شروع کر دے یا قبر دا کوئی بھی ذکر کر دا تے میرے عثمان رون لگ پیندے میرے عثمان دیاں اکھاں وچوں آنسو نکلن لگ پیندے تے کہن والے نے پوچھیا عثمان موت دا ذکر ہوندے تے نہیں روندے میدان محشر دا ذکر ہوندے تے نہیں روندے جنت دوزخ دا ذکر ہوندے تے نہیں روندے لیکن عثمان جدو تواڈے سامنے قبر دا ذکر ہوئے او دو روندی ہو آنسو بہاندے ہو تے میرے عثمان فرماندے نے او ساتھیو اصل گالے وے مرن تو بعد پہلا امتحانی قبر اندر او لوگوں قبر وچ پہلا امتحان میدان محشر جائے گا اپنے بھی نال پرائے بھی نال میدان محشر اندر یار سجن بھی ویکھن گے تمہیں ویکھے گا نبی ہون گے نبی دیاں امتہ ہون گیاں لیکن قبر ایک ایسی کاٹی ہے ایتھے جانا ہے تے کلے نے جانا ہے کسے نال جانا او تینوں کسے سہارا نہیں دینا ویکھنا نہیں حضرت عثمان فرماندے سر قبر دی تنہائی یاد کر کے آپ روم دے آپ سبحان دے آپ دی داڑیاں سوانال تر ہو جایا کر دی حضرات پھر کیوں نہیں تو تے میں اپنی اکھاں وچوں رب دے خوف نال آنسو گران دے رویا کر رب اگے بیٹھ کے اللہ دے ڈر تو رویا کر ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ اے رو رہی نے ماں یبکیک قالت ذکرت نوارا فبکیتو فحل تذکرون اہلیکم یوم القیامہ ماں جی عائشہ بیٹھیا نے تے بیٹھیاں بیٹھیا نا میری ماں میری بہن اللہ کرے کدے تینوں بھی خیال آ جائے مرن دا خیال آ جائے کدے تینوں بھی خیال قبر دا آ جائے کدے تینوں بھی خیال میدان حشر دا آ جائے کدے تینوں بھی خیال جنت دوزخ دا آ جائے کدے تینوں بھی خیال پل صراط تو گزرن دا آ جائے ماں جی عائشہ ایک کون امی عائشہ جن نبی دے زندگی گزاری میرے پیغمبر دے نال کون امی عائشہ او جن دے حجرے نو رب نے جنت دا ٹکڑا بنا چھڑے او امی عائشہ تنہا بے کے رو رہی نے میرے آقا تشریف لے آئے اللہ دے نبی نے فرمایا اے میری عائشہ ماں یبکی کے اے میری عائشہ کیوں روئی ہے کیوں رو رہی ہے اللہ دے نبی آج میں بیٹھی ذات میرے بیٹھے دل دے اندر ایک خیال آیا ہے جہنم دی آگ دا خیال آیا ہے تے میں سوچا لگ پیا قیامت دے دن بھلا اللہ دے نبی بھی سانو یاد کرنگے کہ نہیں کرنگے تے میرے آقا فرماتے نے عائشہ تو گل بڑی اچھی کی تھی ہے میری عائشہ میں یاد تے ضرور کرانگا پر 3 مقامات ایسے ہونگے عائشہ انہا 3 جگہ تے کوئی بھی کسے نو یاد نہیں کر سکے گا 3 مقامات عائشہ ایک تے جدھوں عمل نامہ تولیا جانا ہے ادو کسے نے یاد نہیں کرنا پتہ نہیں نیکیاں والا پلہ پاری ہمدے یا برائیاں والا عائشہ ہر بندے نو اپنا ہی فکر ہے کسے نے یاد نہیں کرنا عمل نامہ جدو پکڑایا جانا ہے پتہ نہیں سجے ہاتھ مل دے میرے کھبے ہاتھ
راحت ملتا ہے. اے شاہ اس موقع تے بھی کوئی کسے نو یاد نہیں کرے گا. میری اے شاہ تیجا مقام جدو پل صراط تو گزرنا ہے ادو تے نبی بھی کہن گے اور بندہ ادو نفس و نفسی دی عالم اندر پتہ نہیں پل صراط تو سلامتی نال اگے لگ کے جنت میں چلا جانے یا جہنم دے وچ گر پینے. اے شاہ اے تین مقامات بڑے اوکھے اے تے کسے نے کسے نو یاد نہیں کرنا. میرے ویر آئے نہ تینہ مقامات دی فکر کر انہ واسطے تیاری کر لے. فرمان دینے سیولی دوزخ پہ آ پتھر جلاوندہ سیونی دوزخ پہ آ پتھر جلاوندہ شور پہاڑ وانگو شور مچاوندہ ویخ کے نبیان داوی جیجے گبراوندہ ہوئیے دیوانی خلقت ہوئیے دیوانی خلقت اج اکل گوائیا چٹھی آسمانو احمد سرور نو آئیا ویچ میدان دوزخ ہائے اللہ میری توبہ ویچ میدان دوزخ آن کھلو گیا سب نام دا جی ویچ مٹھی دے ہو گیا مان تن ٹوٹا سب طاقتہ کھو گیا بھول گئے سجن خلقت اج دس دی پرائی پہنا نو چھڑ دیتا اینا سکیا پراوان نے قرآن یوم یفر المرء من اخیہ و امیہ و ابیہ و صاحبتہ و بنیہ پہنا نو چھڑ دیتا اے سکیاں پراوان نے یاد نہ کیتا یار دوست اشناوان نے سوٹ دیتا روندائی بچہ اج جم دیا ماوان نے پتر نو یاد نائی اج کدھر گئی مائی کوئی نہیں جے وارو بندا اے جند نو مانی دا لگی تے کوٹ ملدا نہیں پانی دا دور گوز دس دا نبی حقانی دا پر پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائیا جانی گمان پئیے تیری کی ذات نہیں ایک تیری حریت نو قبر وچ رات نہیں قبر وچ پاگے کوئی بھی پوچھے نہ وات نہیں کنا دے پریت تو سنگ ملائیا چٹھی آسمانو احمد اللہ کی فرماندے نے ذات اطلاع علیہم آیات الرحمن خروا سجدا وابقی یاد کر اپنے دل اندر اللہ دا ڈر لے کے چلا جا رب کو ڈریا کر اللہ کو خوف کھا کے زندگی گزاریا کر حضرت عبداللہ بن روا رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نا انج اپنے گھر بیٹھے نے نبی دا پروانہ جے نبی دا صحابی جے او لوگوں کون صحابی رو رہے نے کنڈا تے دل وچ ڈر
डर ते मेरे रब दा खौफ है। जिन्हां नूं रब किया रजी अल्लाह अन्हुम व रजू अन्हु, ओ जिन्हां नूं रब दुनिया ते किया मैं तुहाडे ते राजी, जिन्हां ते रब ने ओ जन्नत दे सर्टिफिकेट मुहम्मद दी ज़बानों दे दिते ने। एक दिन जनाब हजरत अब्दुल्लाह बिन रवा रजी अल्लाह तआला अन्हु इंज बैठे ने ते अपना सर जेड़ा अपनी बीवी दी झोली विच रखे है, बीवी दी गोद अंदर अपना सर नबी दे सहाबी ने रखे है, आए सिर रखे है ते यादा आखरत दियां आ गई। तू मैं ते बीवी दी झोली विच सिर रखी है ते पता नहीं यादा दुनिया दियां केड़ियां केड़ियां तमाशबीनियां तेनों मैनू याद आ जा। आयो मैं पैगंबर दे सहाबी दी सोच तो जिंद जान कुर्बान कर देवा। बीवी दी झोली विच सिर रखे है, हजरत अब्दुल्ला बिन रवा रोन लग पे मैं, अखां विचों आंसू गिरन लग पे मैं। ते जदों बीवी ने अपने खावद अब्दुल्ला नू रोंदिया वेखिया, पता नहीं क्यों रो रहे ने, बीवी नू पता नहीं मेरा खावद आंसू क्यों बहा रहे है, बस वेखे मेरा खावद रो रहे है ते बीवी भी रो लग पई है। हजरत अब्दुल्ला बिन रवा अपनी बीवी नू मुखातब हो गए, फरमान लगे मेरी घर वाली है तू क्यों रो लग पई है, ते कह लगी मेरे सिर दे ताज अल्लाह वाले तुहानू रोंदिया मैं वेखिया, आंसू बहांदिया मैं वेखिया ते मैं भी रो लग पई, मैनू भी रोन आ गया, मैं भी आंसू गिरा लग पई। ते नाल कहंदी ए प्यारे अब्दुल्ला मेरे सिर दे ताज, हुण मैनू दसो कि तुसी क्यों रो रहे जे, तुसी क्यों आंसू बहा रहे जे। ते जे अज दा कोई हुंदा ते कहंदा मेरी बेगम मैं ते तां रो रहा सा कि शाम दे खाने दा बंदोबस्त कोई नहीं, मैं ते तां रो रहा सा, एक दुकान सी ते मैं चाहता सा दो दुकाना दा मालिक बन जावा, मैं ते तां रो रहा सा, एक फैक्ट्री सी ते दो किवें बनन, एक जनाब मुरब्बा जमीन दा ते दो मुरब्बे किवें बनन। ना ना ना, उस सहाबी दे दिल अंदर दुनिया दी तलब नहीं, दुनिया दा प्यार, दुनिया दी अकीदत नहीं। हजरत अब्दुल्ला रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने मेरी बीवी है, मैं अज रोया सा, आंसू निकले ने रोया इस वास्ते मैनू कुरान दी एक आयत याद आ गई, उस कुरान दी आयत ने मैनू तड़फा के रख दिता है। कुरान दी केड़ी है, व इन्ना मिनकुम व मिनकुम इल्ला वारिदुआ काना अला रब्बिका हतमम काना अला रब्बिका हतमम मकज़िया सुम्मा नुनज्जिल लज़ीना नत्तक़ौ व नज़रु ज़ालिमीना फ़ीहा जसिया। कह लगे मेरी घर वाली है, मैनू ते इन्ना इत्ता ने अज रवा के रख दिता है, की मतलब है कुरान दी आयत ने की समझ आया है। अल्लाह अपने बंदियां नाल वादा कर रहा है कि पुल सरात तो हर बंदे ने गुजर के रहना है, और लोगों क़यामत वाले दिन जहन्नम दी पुश्त उत्ते एक पुल होएगी, फरमाया उनदे तो नबियां भी गुजरना है, उस पुल सरात तो नेता ने गुजरना है, उस पुल सरात तो रब दे प्यारे गुजरना है, उस पुल सरात तो रब दे बागिया ने गुजरना है। नबी दस सहाबी कुरान दी आयत याद करके इंदा ख्याल लिया के तड़प गया है, रो गया है, फरमाया मेरी एक घर वाली है, मैनू नहीं पता कि उस पुल सरात तो अगे लंघ जाना है या विच डिग पैना है। कदी असा भी याद किया है, कदी असा भी ख्याल किया है पुल सरात का, कदी साडे दिल दिमाग अंदर भी ये सोच पैदा हुई है
اساں تے سمجھیے آ جگ مٹھا تے اگلا کس دیتا اسی مرنا ہی نہیں ساڈا قبر نال واہ پینا ہی نہیں آخری گل سناوا تے گل مکا دیا نبی تے صحابی حضرت عبد الرحمن بن عوف کہو رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے اے صحابی اے بھی ایک دن پہ کے رون لگ پہ تے پوچھن والے پوچھیا عبد الرحمن رو کیوں رہ جے تے سامنے آپ دے نا حضرت عبد الرحمن دے کھانا پیا ہے ون سونے کھانے افطاری دا ٹائم روزہ رکھے ہے تے حضرت عبد الرحمن کھانے ویک کے رون لگ پہ تے نال فرماندے نے میں نے مصعب بن عمیر یاد آ گئے وہ میرے نالو اچھا سی پر مصعب بن عمیر جدو میدان اود اندر شہید ہویا تے اونا نو کفن واسطے پوری چادر بھی ایک نصیب نہ ہوئی ایسی چادر سی جیڑی قدماتے کر دیتے چہرہ ننگا ہو جاندہ چہرے تے کر دیتے قدم ننگے ہو جاندے مینو میرے حمزہ دی شہادت یاد آ رہی ہے تار ہو رہا انہوں تے آخری وقت چادر بھی پوری نصیب نہ ہوئی اور آسانو انہیاں نعمتا تے فکر کس گل دا کیتا عبد الرحمن فرماتے نے مینو ڈارے لگ رہا ہے اللہ نے سانو دنیا دیا انہیاں نعمتا دنیا دے دتیا نے کدرے ساڑیاں نیکیاں دا بدلہ دنیا ویچی پورا نہ ہو جائے اس وجہ تو حضرت عبد الرحمن اینا روئے اینا فکر مند ہوئے کہ آپ نو کھانا بھی یاد نہ رہ گیا اور انہوں نو تے اے دنیا ویک کے کھانا یاد نہ رہا آخرت دے فکر دی وجہ تو تے سانو دنیا ویک کے کھانا ہی نہیں بھول دا سانو دنیا ویک کے رب بھول جاندہ ہے انہوں نو دنیا ویک کے رب یاد آ رہے ہیں آخرت یاد آ رہی ہے سانو دنیا ویک کے رب بھول جاندہ ہے دنیا ویک کے قبر بھول جاندی ہے حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ جناب عبداللہ دے والد محترم آخری وقت تے حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ انج اپنے بیٹے اولو چہرہ پھیر گئے عمر بن عاص نے دیوار وال اپنا منہ کر لے اچھی اچھی رون لگ پہنے اچھی عمر بن عاص آنسو بارے نے رون لگ پہنے رون دیا ساتھی کہہ لگے اے عمر بن عاص کیوں رو رہے ہو تسی تے نبی پاک دے بڑے پیارے جے اللہ دے نبی نے تو انہوں بشارتہ بڑیاں سنایا نے عمر بن عاص آخری وقت سنبھلتے بیٹھ گئے اپنا چہرہ اپنے بیٹیاں وال کر لیا فرمان لگے میرے بیٹیوں میری گل سن لو میں کیوں رو رہا میں کیوں واسو بہا رہا میری زندگی دے 3 دور گزرے نے ایک میری زندگی دا دورو گزریا جدو میں مسلمان نہیں سا میرے دل اندر نبی دے بارے بڑی نفرت سی بڑا بغض تے بڑا کینہ سی میں آندہ سکت محمد میرے سامنے آوے میں اپنی تلوار نالے دی گردن کٹ دے وہاں یہ نفرت سی میرے دل دے اندر اللہ دے نبی دے بارے میں اگر اس موقع تے فوت ہو جاندہ تے میں جہنم دیا گوے جل جانا سی میری زندگی دا دور گزریا پھر میری زندگی دا ایک دور ہوئے آیا میں مسلمان ہو گیا میں اسلام قبول کر لیا کلمہ پڑھ لیا اللہ دے نبی دے کول میں آیا آکے کلمہ پڑھ لگیا انجاکا نو عرض کرنا محبوبہ ہاتھ اگے کرو میں ہاتھ تے بیعت کرا نبی پاک نے ہاتھ اگے کیتا عمر بن عاص فرمان دینے میں اپنا ہاتھ پچھے کر لیا آقا فرمان دینے عمر میں نو کہہ رہا ہاتھ اگے کر میں کلمہ پڑھنا ہے بیعت کرنی ہے ان ہاتھ پچھے کر لیا ہے حضرت عمر فرمان دینے میں نبی پاک نو عرض کیتا محبوبہ ایک میری گل ہے پہلے اس سن لو پھر کلمہ پڑھا میں کلمہ پڑھن تو پہلے جیڑے گناہ کر لینے پاپ کما لینے غلطیاں کر لینے فکر کر نمازیا اپنیاں غلطیاں تا فکر کریا کر اپنیاں پرائیاں اپنے گناہاں تا فکر کریا کر فکر نبی تے صحابی نو ہے عمر بن عاص کہندے نے محبوبہ میں نو پہلے گناہاں تا فکر ہے اگر میں کلمہ پڑھا اونا گناہاں تا کی بنے گا میں صدقے جاواں مہربان پیغمبر تو
ابراہیم پیغمبر تو آقا فرماتے نے عمر بن عاص کلمہ تو پڑھ لے اللہ تیرے پچھلے سارے گناہ معاف کرے گا، اور معاف ہی نہیں کرے گا میرا رب تیرے گناہاں نو نیکیاں وچ تبدیل کر دے گا۔ حضرت عمر بن عاص فرماتے نے میں کلمہ پڑھ لیا تے پھر میرے دل اندر اللہ دے نبی دی اتنی محبت، اتنی عقیدت، اتنا پیار کہ دنیا دی ہر چیز تو میرا نبی مینوں محبوب لگن لگ پیا تے میں پھر اتنی حیا، اتنی قدر نبی پاک دی میرے دل وچ کہ زندگی پر میں اپنی نظر محمد دے چہرے تے نہیں جما سکیا۔ حیات دی وجہ نال میری نظر ہمیشہ چکی رہی۔ حضرت عمر فرماتے نے جے میں پترو اس وقت فوت ہو جاندہ پھر میں نے یقین سی میرا رب میں نے جنت میں داخل کرے گا۔ وہ دور گزریا اور میری زندگی دا تیسرا دور آئے، آقا دنیا تو تشریف لے گئے نے، اس تو بعد دنیا داری تے اندر اسی بھی مبتلا ہو گئے۔ بیٹو ہون میں نے نہیں پتا میرا رب میں نے مرن تو بعد جنت وچ بھیج دے یا رب جہنم وچ بھیج دے۔ ہائے صحابہ دا فکر کنا اللہ کرے ساڑھے دلہ وچ ان دا فکر آ جائے۔ ہونے فکر ہے تے آخری گلہ تین اپنے بیٹیاں نو کہیاں او بھائیو مرنا میں بھی ہے مرنا تسی بھی ہے، اپنی اولاد نو اے وصیت کریا کرو، اے نصیحت کر کے مریا کرو۔ ایک تے نصیحت کریا کرو کہ پترو میں مر جاوا تے میرا جنازہ کوئی توحید والا بندہ پڑھائے، مشرک میرا جنازہ نہ پڑھائے، اور مشرک جنازہ پڑھائے تینوں فائدہ نہیں ہوئے گا۔ ساری دنیا تے مشرک 50,000 مشرک تیرا جنازہ پڑھ لوے تینوں ٹکے تا فائدہ نہیں ہوئے گا۔ خدا دی قسمیں 40 مواحد مسلمان تیرا جنازہ پڑھ لے میرے محمد مصطفیٰ نے فرمایا، اور 40 مومن مواحد بندے دی سفارش کرنگے، اللہ 40 بندیاں دی سفارش قبول کر کے انہوں معاف کر کے انہیں گناہوں اللہ معاف کر دے جا، رب جنت نصیب فرما دے گا۔ اس واسطے ایک تے کیا کرو کہ میں فوت ہوا تے میرا جنازہ کوئی منافق کوئی مشرک نہ پڑھائے، جنازہ پڑھائے تے مواحد پڑھائے، تے دوجا جنازہ وہ پڑھائے جیڑا جنازے اندر سورہ فاتحہ پڑھے۔ اور یہ تھے پہلے ہی مولوی جیڑا اچھی آواز نہ تینوں کہندا ہے کہ پہلی تکبیر تو بعد ثنا پڑھنی ہے، دوسری تکبیر تو بعد درود پڑھنا ہے، تیسری تکبیر تو بعد چھوٹی جی دعا پڑھنی ہے، پھر سلام پھیر دینا ہے۔ اجے بھی تیرا دماغ کم نہیں کردا کہ مولوی اعلان پیغمبر دی حدیث دی مخالفت کر رہا ہے۔ صحابہ دے فرماتے نے اللہ دے نبی نماز جنازہ وچ سورہ فاتحہ پڑھ کے آپ نماز جنازہ پڑھا دے، اور اللہ دے نبی بے شمار میت واسطے دعاواں کر دے، تے ہن کہندے کی نے مر جائے مردود نہ فاتحہ نہ درود۔ مدہ کیا کیا گئی ہے کہ جناب جیڑے فاتحہ نہیں پڑھ دے ہو تے مردہ ہی مردود مر گئے۔ ہن ایمان نہ سوچو جیڑا نماز جنازہ وچ فاتحہ نہ پڑھے وہ مردہ مردود مریا ہے یا جن نے پڑھی ہے؟ نماز جنازے میں سورہ فاتحہ پڑھ کے جنازے دی نماز پڑھائی ہے وہ مردہ بہتر ہے۔ بھائیو نبی پاک نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، کوئی نماز نہیں جس نماز میں سورہ فاتحہ نہ پڑھی جائے۔ سورہ فاتحہ تو بغیر نماز جنازہ ہوندی نبی دا فرمان جے۔ اس واسطے اے نصیحت کر اپنے اولاد نو کہہ کے جا کہ میں مرا تے میری نماز جنازہ او پڑھائے جیڑا نماز میں سورہ فاتحہ پڑھے، اور اعلان کرے کہ پڑھنے والے ہو سارے سورہ فاتحہ پڑھ کے نماز جنازہ پڑھایا کرو۔ تو حضرات 3 وصیتاں نبی دے صحابی نے بیان کی تھی، میں او کر کے بات مکاواں۔ عمر بن عاص نے پترو ایک تے میں جدو فوت ہوا نا میرا جنازہ تسی چکو تے میرے جنازے دے نال اگ لے کے نہ جانا،
عرب دے اندر رواج سی کہ پیاری بڑی خوشبودار انگیٹھی اندر وچ اگ کھا کے خوشبو والی نال لے کے جاندے، پتہ لگے جناب کسی چودھری سردار دا جنازہ جا رہے۔ نبی علیہ السلام نے فرمایا قبرستان وچ اگ لے کے نہ جاؤ، آپ نے منع فرمایا۔ حضرت عمر بن عاص فرمان لگے پترو جدو میرا جنازہ چکو نا میرے جنازے دے نال اگ لے کے نہ جانا۔ تے دوسرا فرمایا میرے بیٹا میری نماز جنازہ میری مسجد دے نال کوئی وین پان والی عورت بھی نہ جائے، نہ عورت ہوئے نہ مرد ہوئے، وین پان والے تے نبی نے لعنت فرمائی ہے، کوئی وین پان والا بھی میرے نال جنازے دے نہ جائے۔ تیسری بات فرمائی میرے بیٹا اے بڑی مزے دی گل ہے سانو اپنی اولادہ نو کہنی چاہیے ہے، فرمایا بیٹا جدو میری نماز جنازہ پڑھی جائے قبر تیار ہو جائے مینو قبر وچ رکھ کے نا تے میرے تے آہستہ آہستہ مٹی پانا۔ ہائے ہائے پترو میرے تے آہستہ آہستہ مٹی پا کے جدو میری قبر مکمل ہو جائے ہون میری قبر تے کھلو کے میرے پترو لمبی دعا کرنا، ہون قبر تے کھلو کے لمبی، اور جنہوں انگریزی دیاں کتاباں تسا 10-10 کلو دیاں پڑھائیاں خدا دی قسم ہے انہوں کی پتا ہے تھے قبر تے کھلو کے پیو واسطے دعا کرنی کی ہے۔ زندگی کھوا چھڑی تو دنیا دی تعلیم دلوا کے اپنی ساری دولت خرچ کر چھڑی اپنی اس اولاد تے، تینوں کی فائدہ کہ تو مر گیا تیری بخشش واسطے انہوں دعا کرن دا بھی پتہ نہ چلیا، ڈاکٹر بنا لیا انجینئر بنا لیا سب کچھ بنا لے اور اپنے واسطے نو تیار نہ کیتا تے کچھ بھی تیار نہ کیتا۔ حضرت عمر نے کتنی پیاری گل فرمائی، فرمایا بیٹا میں نے قبر وچ رکھ کے آہستہ آہستہ مٹی پا کے پھر میرے تے کھڑے ہو کے لمبی دعا کرنا۔ کتنی لمبی دعا؟ کون ہے بیٹا جتنی لمبی دعا کرے؟ فرمایا بیٹا اتنی لمبی میری قبر تے کھلو کے دعا کرنا کہ جس طرح ایک اونٹ بندہ ذبح کر دے، اونٹ ذبح کر کے اس دی چمڑی اتار کے ان دا گوشت بنا کے پھر وہ سارا گوشت تقسیم کر کے فرمایا پترا جتنا وقت اس کام تے لگدا ہے اتنا وقت میری قبر تے کھلو کے دعا کرنا ہے۔ سوچو ہن میں بھی سوچا تسی بھی سوچو، میرے بھی فوت ہوئے تیرے بھی فوت ہوئے، ہے کوئی ایسا بندہ کہ جیڑا اس تو چوتھا حصہ بھی کھلو کے اپنے پیارے تھی قبر تے انہیں کدی دعا منگی ہوئے؟ فرمان لگے بیٹا اس وقت حساب و کتاب شروع ہو جاندہ ہے، تسی اتنی لمبی دعا منگنا میں نو یقین ہو جائے کہ میں اپنے حساب وچ کامیاب ہو جاؤں۔ اللہ کرے سانو بھی توفیق عطا فرما دے۔ وقت بہت ہو گیا ہے، باتاں تے بڑیاں میرے بھائی، دل اندر جو اس خطبے دا لب لباب ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا جو تنہائی دے اندر اللہ کو لو ڈر کے اکھ وچوں آنسو دا قطرہ گرا لیندا ہے، اللہ قیامت نو اپنے عرش دا سایہ نصیب فرما دیندے۔ میں مجمع دے سامنے رواں، میرے دل دی کیفیت نو رب جاندا ہے، مجمع اندر بیٹھ کے تو روئے تو آڈے دل دی کیفیت نو بھی رب جاندا ہے۔ کیوں رویا؟ دکھلان واسطے رویا یا رب واسطے رویا؟ لیکن بھائیو جنہیں تنہائی اندر رونا ہے انہیں خالص رب واسطے ہی رونا ہے، انہوں پتہ ہے میں نے کوئی نہیں ویندا، صرف ویکھن والا رب ویکھ رہا ہے۔ اے نظارہ دیکھ کدی رات دی تنہائی اندر اور سارا دن کم کرنے والے کم کردہ نہیں تھکدا، رات نو تہجد پڑھ دیا کیوں تھکنا ہے، کم کردہ نہیں اکدا، رات نو مسلے تے کھلوندا کیوں آکنا ہے، اپنی آخرت سوار لئیے۔ پتہ نہیں آخرت دا سلسلہ آج شروع ہو جائے کل شروع ہو جائے، رات دی تنہائی اندر کدی اپنے گناہاں نو یاد کر کے رو، تیری آنکھ دے پانی دے قطرے دا رب اتنا مول پا دے گا۔ فرمایا میرے بندے
مکھی دے سر جتنا تیری اکھ وچوں میرے خوف نال پانی نکل جائے، میں رب اس جہنم دی اگ نو ہی تیرے تے حرام کر چھڈاں گا، جس جہنم دی اگ تے سمندر دریاواں بارشاں دا نلیاں نہتیاں دا پانی پہ، اتنی تیز اگ ہے نہیں بجھ سکتی۔ او مومن انسان، اللہ تیرے اس آنسو دے قدر دی قطرے دی کتنی قدر و قیمت پاندا ہے کہ جیڑی جہنم دی اگ سمندر تے پانی نال نہ بجھے، تیرے پانی دے قطرے نال اللہ تیرے تے جہنم دی اگ نو حرام کر دے۔ اللہ کل دعا ہے اللہ سانو اپنے کل ڈرن والا بندہ بنا لے، اپنے کل خوف کھان والا بندہ بنا لے۔ انشاءاللہ آئندہ خطبہ 8واں او خوش نصیب جنوں قیامت نو اللہ نے اپنے عرش دا سایہ نصیب کرنا ہے، او جیڑا اللہ دی رضا واسطے کسے نو قرض دے دیتا ہے۔ مالدارو قرض دیا کرو، غریباں نو قرض دے دیا کرو، جو تنگ دست ہے انہاں نو رب واسطے قرض دے دیا کر، قرض دے کے پھر مہلت بھی دے دیا کر، قرض دے کے آسانی بھی کریا کر۔ ایدہ انشاءاللہ آئندہ خطبہ دے اندر مقام مرتبہ بیان کروں گا کہ جیڑا کسی نو قرض دیتا ہے رب دی رضا واسطے اور پھر مقروض نو مہلت بھی دے دیتا ہے، اللہ انہوں اجر کی دے گا۔ انشاءاللہ آئندہ خطبہ دے اندر بڑی پیاری باتاں ہون گیا، وقت لا دوست تشریف لے آؤ۔